داتا صاحب رحمت اللہ علیہ کتھوں افغانستان تو چلے غزنی تو چلے تے بابیاں بھیجیا چلو لاہور ڈیرا لاؤ ایتھے آ کے تبلیغ دین شروع ہوئی اللہ اللہ شروع ہوئی کافر مسلمانوں لگ پے مسجداں مسیتاں جڑیاں نے نمازیاں نال بھر گئیاں تے پھر کافراں نوں تکلیف تے ہونی ہے ولیاں تو کافراں نوں ہی تکلیف ہوندی اللہ دے ولیاں تو شیطان دے ولیاں نوں تکلیف ہوندی ہے اوے اللہ دے ولیاں کولوں شیطان دے ولیاں نوں تکلیف ہوندی ہے او جہلم دیا سورا کوئے شیطان دا ولی میرے داتا صاحب نے اللہ دے ولی میرے خواجہ صاحب نے اللہ دے ولی تے شیطان دے ولی نو اللہ دے ولی کی میں پیار اچھا انہیں آکھیا حاکم وقت جڑا ہے نا وہ آندہ پی ہون میری دکانداری نہ بند انہیں سپاہیاں نو بھیجیا جا کے پڑھو بابے نو کڈو وہ آگے سپاہی میں مختصر کرنا 1.5 گھنٹہ ویسے ہو گیا اسی ارادہ ہی کرنے پہ گھنٹہ کرنی ہو 1.5 تو اٹھے ہی جانتے روزانہ ارادہ ہی ہوندہ بھی 1 گھنٹہ تقریر میں اشارہ بھی کرنے نمول یہ اپنے لو ٹھیل لاندہ ہے ہاتھ خود میرے پیر کٹتا رہندہ ہے با ایک کتوں بند ہونی یہ ترانجہ راتی ہونا تو بند ہونی اچھا جی انہاں آکھیا بابا ایتھو نکل جا ساڑھا آکھا ماندہ ایتھو نکل جا فرمایا اسی کڑا اپوں آئے ہیں اسی اپنے ہی آئے مالکان دے پیجے آئے ہیں انہاں سختی کی تھی اگلان دی کوشش کی تھی خیمے نو آگ نہیں لگی حاکم نو جا کے دسے انہاں کہ بابا نہیں ہو جانتا وہ درویش نہیں ہو جانتا انہیں کہا بندے اور لے جاؤ دی انہوں کنڈو جدو انہیں سختی اور کی تھی تو ویکھے وہ دے محلے چاک لگ گئی وہ دے محلے چاک لگ گئی وہ لے آؤ آگ لگ گئی آگ بجھاؤ آگ بجھاؤ سارے مل کے آگ بجھا دینے آگ نے بوئی دی آگ ادھر لان گئے سن ادھر لگ دی نہیں وہ حاکم نے آکھیا ہوئے دے ہوئے کی یہ تھے نا کوئی آگ گالی شہب ہے آگ لگی کی میں دماغ اچھتلک کوئی انہیں آکھیا کدھرے بابے اراندی بے ادبی دی وجہ تو سزا تے نہیں لب دی پئی حاکم سمجھ گیا انہیں آکھیا گال لے یہ اپنے سپاہیاں نو نال لیا حضرت دادا صاحب دے قدموں میں چھے آ گیا پہلوں کافر سی کافر نے آکے داتا صاحب دی بارگاہ اپنے آپنوں پیش کر لیا قدموں تے ڈگ پیا دھیان دا بابا جی معاف فرما دیو معاف کر دیو میں تو انہوں نہیں کڑدا تساں ایتھے ہی رہو گے بلکہ انج دا حال ہو گیا پہلوں کڈن آیا سی ہن محل چھڈ کے آپ بھی داتا صاحب دے قدماں جی رہ گیا قدماں میں چھڈی گیا کلمہ پڑھیا تے مسلمان ہو گیا لوگ آیا کے دسیا اے حاکم او آگ جڑی پانی نال نہیں بجھی ادھروں تو کلمہ پڑھیا ہے داتا صاحب دے قدماں جی گیا تیرے محل دی آگ بھی بجھ گئی او محل والی آگ بجھ گئی عشق مصطفیٰ والی آگ او سینے لگ گئی ہن دنیا دی بادشاہت و حکومت ختم ہو گئی مصطفیٰ دی غلامی آ گئی او انگریز جنوں تبلیغی جماعت والےاں کلمہ پڑھا کے لے آندا سی او دا بھی قبلہ داتا علی حجویری دے صدقے ہی درست ہویا او کیویں تخت آیا بابا جی خادم حسین دستے ہوں دے سر کیویں تخت آیا اساں کتاباں میں چھپڑیا ہے بابے میں او دے لندن والے گھر وچوں 42 شاہ
مسئلہ حل ہو گیا تیرے دماغ سے سوال لیا سی تخت کھویں آیا حل کر دیتا ہے جنہیں تیرے گھر دے کچن وچوں میں ایتھے کھلو کے تیرا کپ لے آیا نا انجی تخت آ گیا سی اسی تھی آنے انہیں راوی دے کنڈے کے میرے دادا ڈیرا لایا تواڈے جو کوئی گجر بیٹھا تے اس چلے نال سبحان اللہ او گجرو تسی تے داتا صاحب تے ملنگ ہو ہیں سارا سال پانی پان کے دادا صاحب دے ارس سے ایک قطرہ بھی پانی اگے پیچھے بھی نہ پایا کیا بات ہے گجران دادا صاحب رنگ لائے اسی تھی آنے راوی دے کنڈے کے میرے دادا ڈیرا لایا میں صدقے دادا کو میں صدقے دادا کو جنہ لاہر نوان مسایا اور دیری نہیں لاندے ایک کردے چھتی پوری میں در در کیوں جاواں میں در در کیوں جاواں